بسم الله الرحمن الرحيم شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلے ادی چالدا پیار تیرے واسطے مکھیاں بناندیاں نے شہد تیرے واسطے گاواں دودھ دیندیاں سفید تیرے واسطے کیویں کیتا رب نے قبول تیرے واسطے آمنا دے لال جا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان پروردگار دا بندے آ بن پھر وی او دا شکر نہیں گزاردا